انشاءاللہ آج کا جمعہ سارے سارے کی نکاح کا سبب ہے انشاءاللہ اپنی بڑائی کرے انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیداں آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو مر رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کی دیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علم والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سبنو تو اتق اللہ آخ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ہے ازمائش تو وکری اللہ آخ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے گھیر لے کل ہو واللہ آخ کے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کلئیے آئیے عباد کہندے ہو کہ حضرت عیسیٰ نو اللہ نے چڑھے ہیں اللہ دا بیٹا قرآن کی کہندے ہیں اللہ نے میرے محبوب جی تسی تذکرہ کر دے ہو نا گال کوئی بھلیکے چ نہ رہ جائے سورت دا نام سورہ مریم ہے اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اللہ میں تیرے قرآن تو قربان جاواں وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا ہن میرے وال ذرا توجہ رکھے آجے وَذْكُرْ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جرے حسائی نے عیسیٰ نو اللہ دا بیٹا آندے نے انہاں نو ذرا بیان کر کے دس دیو قصہ حضرت مریم دا اِذ انتبذت من اہلہا مکانا شرقیہ جدو حضرت بی بی مریم علیحدہ ہویاں اپنے گھر والیاں والو فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لہب لک غلاما زکیا حضرت بی بی مریم علیحدہ ہوندیاں نے پردے تے اندر جاندیاں نے آسمان تو اللہ جبریل نو بھیج دیندے نے جاؤ جبریل میری بندی کو جاؤ تے جا کے نا پھوک ہی مارنی ہے بی بی مریم نو مس بھی نہیں کرنا چونا بھی نہیں حضرت جبریل آندے نے تے بی بی مریم دے سامنے آئے تے پتہ کی آندیاں نے قالت انی اعوذ بالرحمن من کا ان کنت تقیا پاہمیں تو جناوی متقیے آن والیا میں تیرے کولو رحمان دا نام لے کے پناہ مانگنیاں اللہ اللہ حق اللہ تے جدو اینی گل کئی تے اگو آندیاں نے کہا جبریل کی آندے نے جبریل آندے نے قال انما انا رسول ربک مریم میں عام بندہ نہیں منو اللہ نے بھیجیا میں جبریل تے کیوں آیا لے احابا لک غلاما زکیا اللہ تینو پتر دے گا بڑا ہی پاک ہوئے گا اللہ تینو بیٹا دے گا بڑا پاک ہوئے گا تے بی بی مریم آندیاں نے قالت
انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا. وے جبریل منو تے کسے بشر نے چھویا ہی نہیں, میری تے شادی ہوئی نہیں, تو کیویں دیاں گلاں پیا کرنا ہے؟ منو اللہ پتر دے گا. تے فرمایا قال کذالک قال ربک ہوا علی حین. فرمایا مریم کم ہو کے رہنا, پتا مینوں بھی کوئی نہیں انہیں کیویں دینا ہے. دین والا جانے تے لین والی مریم جانے. اینو آندے نہیں رب, رب نہ دے تے جوانی چ نہ دے تے جے دین تے آئے تے 120 سال دی عمر چ نبی یحییٰ حضرت زکریا نو بیٹا یحییٰ عطا کر. ادوں بھی منگدے رہے نے نا کہ اللہ 120 سال دی عمر ہو گئی ہے تے پتر کوئی نہیں, اولاد کوئی نہیں, تے تو دے سکنے. فرمایا جبریل جاؤ جا کے نا میرے نبی زکریا یحییٰ کی خوش کرو. نال بنا وہ جبریل کی میری گل کرنا, بیوی میری ماں جے میں بڑھا ہوں اے کو میرے ہن پتر لین دے تے نہیں نا. تے جبریل آندے نے قال کذالک اللہ یفعل ما, اللہ جڑے بے اولاد نے نیک اولاد, اللہ جنہ دیاں گودا اس میوے تو کھالی نے اللہ نیک اولاد آتا. اللہ یہ بڑی تھوڑ ہوگی جے وہ گھر قبرستان ہے, کوٹھی ویران ہے, جدے وچ بچہ یا بچی چلتی پھرتی نظر نہ آئے. خدا دی قسم کھا کے کہنا دولتاں اے مربے اے کوٹھیاں ادو ہی چنگیاں لگدیاں نے جدو انہاں دے اندر ٹیلر والے نہ تے جے اولاد دیندا تے اللہ ہی دیندا ہے, جے نہیں دیندا تے کوئی بھی نہیں دے سکدا. اللہ جنہاں نوں نریاں بیٹیاں دتیاں نہیں نیک بیٹے دے, اللہ جنہاں نوں بیٹے دتے نہیں بیٹیاں دے دے. اللہ اللہ. تے نبی جبریل آندے نے زکریا جی مینوں نہیں پتا انہیں کیویں دینا ہے. آواز آئی میرے نبی زکریا جدو تو چاہنا سے جوانی اودوں میں نہیں چاہتا, ہن تو نہیں چاہتا میں چاہنا, تو چاہنا چاہ میں تو چاہنا. میں دنیا نو دسنا چاہنا نہ دیواں تے جوانی چ نہ دیواں, دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڈا. نالے دسنا جو نبی چاہے وہ نہیں ہوندا, جو رب چاہے وہ ہوندا ہے. ایتھے بھی اللہ جبریل آندے نے بی بی مریم کم ہو کے رہنا ہے. فرمایا وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ, لوکاں واسطے نو میں نشان بنا رہا, نشانی اپنی قدرت دی بخانی کہ میں پیدا کرن تے آواں تے بغیر باپ تو بھی پیدا کر سکتا. وَرَحْمَةً مِنَّا, تے میری طرفوں تیرے واسطے رحمت ہے. وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا, اللہ دے ہاں فیصلہ ہو چکیا ہے. اچھا فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا, حمل ہو جاندہ ہے بی بی مریم علیہ السلام نو. تے جبریل نے نا ایویں پھوکی ماری ہے تے حمل ہو گیا. جبریل نے جدو پھوک ماری ہے اللہ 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 تے بڑا کیا ہے, بڑا کیا ہے. بی بی مریم نے چلا جا ویرا ایتھوں کلی ہی کلی, ہاں چلا جا ویرا ایتھوں کلی ہی کلی, ہاں تو مرد بیگانہ ڈاڈا میں تیرے تو سنگیاں. رب رحمان دیاں پناواں وی منگیاں, اللہ بچاوے میرے تائیں. اللہ دیاں قدرت حمل ہو گیا. اللہ اللہ کہ آسمان تو آواز ہوندی ہے فَأَجَاءَهَا فَأَجَاءَهَا الْمَغَاثُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَٰذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا. اللہ اکبر. اللہ فرماندے نے بی بی اے کھجور دا تنائیے دے کول چلی جا, اس طرح کھجور ہے وہ دے قریب چلیاں جاندیاں نے تے آندیاں نے قالت یا لیتنی مت قبل ھذا, اے دے نال چنگی گل سی میں دے تو پہلے ماری جاندی تے میں بھول جاندی.
اللہ بلا دیتی جاندی آواز آندی ہے فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربو کے تحت کے سریعا فرمایا مریم آواز آندی ہے فرشتہ تھلیو ہی بول کے آندہ ہے مریم غم نہ کھا پریشان نہ ہو اپنے نیچے دیکھتے صحیح میں اسی ایک چشمہ جاری کر دیتا ہے وَحُسِّي إِلَيْكَ بِجِزْعِ النَّخْلَةِ اے جری سکا تنینا اے میری مریم تو ساکت علیک رُدَبًا جَنِيًّا اے سکے تنینو ہلانا تیرا کام میں ترو تازہ کھجورہ عطا کرنا میرا کام میں تے ہونے اسنا کر پانی پیوی جا کھجوراں کھائی جا تے اپنے پتر نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا اللہ اے جڑے لوگ نے یہ کی کہن گے جدوں میں پتر لے کے جاواں گی اللہ انہاں دی زباناں نہیں رکنیاں تانوں پتہ نا کسے نیک کو کوئی گناہ ہو جائے تے کیویں ڈنڈورا پٹ دیو مولوی کو غلطی ہو جائے انہوں چھج پا کے چھٹ دے نہیں تے اپنے کو ہزارہ ہونا نظر ہی نہیں ہو دیا نیکاں دی بدنامی اوپر راضی ہون ہزارہ بے شرمانو شرم نہ آوے سادیاں کی کارا آ رہی نے بی بی مریم آؤندیاں نے تے اللہ دے نے مریم ہن میری ایک گل سن لے چپ دا روزہ تو رکھ لے تے جنے گلاں کرنا رہنے نا چپ دا روزہ تو رکھ لے تے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیواں گا اللہ اللہ حق اللہ